الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے، درود و سلام امام الانبیاء امام الرسل تاجدار مدینہ سرور قلب و سینہ نبی رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی. واجب الاحترام سامعین حضرات، انشاءاللہ بڑا ہی مختصر میں آج بیان کرنا ہے، کیونکہ شیخ ربانی صاحب ماشاءاللہ تھکے نے، انہوں نے اثر تو بعد بھی خطاب کیتا ہے. ہون بھی میں بھی چنگیوں آیا اتھے پروگرام میں بھی اتھے خطاب کیتا، میرے تو بعد ماشاءاللہ شیر ربانی نے خطاب کیتا ہے. تو ماشاءاللہ انہوں دا تیسرا بیان ہے. اللہ پاک کے دعا کرو اللہ پاک انہوں نے صحت و عافیت والی لمبی زندگی نصیب فرمائے. اللہ پاک انہوں دا سایہ ساڑھے سراں تے تدیر نصیب فرمائے. حضرات محترم، انسان دا وجود چاہے کوئی امیر غریب بادشاہ شاہ گدائے، چاہے نوجوان بوڑھائے بچہ، ہر انسان دا جڑا وجود ہے یہ دو چیزاں نے. ایک ہے انسان دا جسم اور ایک ہے انسان دی روح. انسان اپنے جسم واسطے ڈاکٹراں دے نال حکیماں طبیباں دے نال رابطہ کردا ہے اور اے دے نال اپنے اندرونی جو حصے نے جسم دے جڑے ظاہر نہیں، کدے ایکس رے کرواندا ہے، کدے الٹرا ساؤنڈ کرواندا ہے، لیپروسکوپی اندرونی جو کیمرہ ہے او دے ذریعے اپنا جو پیٹ دے اندر اندرون ہے او دیکھدا ہے، او دی تشخیص ہوندی. پھر انسان ڈاکٹراں دے نال حکیماں دے نال مشورے کردا ہے کہ کی کھاواں تے کی چھڑ دواں. انسان واسطے جو حلال چیزاں نے ڈاکٹر آندا ہے کہ فلاں چیز نہیں کھانی. تسی احباب دے وچ بعض احباب ایسے بھی نے کہ جنہاں نو ڈاکٹر نے منع کیتا ہے کہ تسی ٹھنڈا استعمال نہیں کرنا. بعض احباب ایسے نے کہ جنہاں نو ڈاکٹر نے کہا کہ تسی گرم استعمال نہیں کرنا. بعض احباب ایسے نے کہ جنہاں نو ڈاکٹر نے کہا کہ تسی دودھ دہی استعمال نہیں کرنا. بعض احباب ایسے نے کہ جنہاں نو ڈاکٹر نے کہا کہ تسی گوشت استعمال نہیں کرنا. اور انسان یہ ساریاں حلال چیزاں چھڑ دے کدے کہن تے؟ سارے بولو کدے کہن تے؟ گوشت حلال ہے چھڑ دے کہ جسم میرا فٹ رہے، کوئی بیماری نہ آئے.
حالانکہ گوشت حلال ہے، اسی طرح دودھ، دہی، سبزیاں، ترکاریاں، مشروب، یہ سارا کچھ چھڑ دے کہ میرا جسم صحیح رہے۔ آئیے ذرا غور کیجئے، ہر انسان نو اپنے وجود، اپنے جسم دی دن رات فکر ہے، لیکن کدی سوچیا جے کہ ایک جسم دے اندر بھی ایک چیز ہے جنہوں روح آکھیا جاندہ ہے، اور اے جدو روح انسان دے جسم تو نکل جائے پھر انسان مردہ ہو جاندہ ہے، پھر سارے عہدے ختم، بڑے بڑے عہدے نے، ڈگریاں نے، سارا کچھ ختم، اسی اس روح دا خیال نہیں کرتے۔ اللہ پاک نے بھی سانوں کچھ دسے ہے کہ اس روح نو تسی تازہ اور انو زندہ کس طرح رکھنا ہے، انو ترو تازہ کس طرح رکھنا ہے۔ انسان گناہ کردہ ہے اور انسان دی روح مردہ ہوئی جاندی، انسان دے دل اتے سیاہ نکتے لگ دے جاندے۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا، لوگو اگر اپنی روح نو تازہ اور انو زندہ کرنا ہے اور اپنے دل اتے جڑے سیاہ نکتے تو اڈے لگ گئے نے گناہاں دی وجہ دے نال، انہاں نکتیاں نو ختم کرنا ہے تے پھر کی کرنا ہے؟ موت نو یاد کرنا ہے تے قرآن پڑھنا ہے۔ موت نو یاد کرنا ہے تے قرآن پڑھنا ہے۔ یہ دو چیزاں دے نال روح جڑی ہے نا ترو تازہ ہو جائے گی اور دل دے سیاہ نکتے جڑے نے یہ دے نال ختم ہو جان گے۔ آئیے ذرا غور کیجئے، میں کچھ اللہ دی یاد دے اندر کچھ باتاں تواڈے سامنے پیش خدمت کرنی آنے، ذرا توجہ کرنا۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو۔ اللہ فرماتے نے، یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ فرمایا ایمان والو اپنے اللہ نو یاد کرو تے بہت زیادہ یاد کرو، دنے بھی اللہ نو یاد کرو، رات نو بھی اللہ نو یاد کرو۔ اور ویکھو نا کئی بندے سون لگے ہاں، کوئی فلمہ دیکھ دا ہے، کوئی ڈرامے دیکھ دا ہے، اور کوئی موسیقی دے نال اپنے آپ نو سکون دوان دی کوشش کر دا ہے، آندہ کہ چلو میں گانے سن لواں، کوئی انڈیا دے گانے سن دا ہے، کوئی بنگالیاں دے گانے سن دا ہے، کوئی سکھان دے گانے سن دا ہے، کوئی پاکستان دے گلوکاران دے گانے سندا ہے، آندا ہے کہ مینوں سکون مل جائے، مینوں نیند پہ جائے، راحت مل جائے۔ لیکن سونیا انہاں چیزاں دے نال سکون نہیں ملدا، انہاں چیزاں دے نال راحت نہیں ملدی، بلکہ دلاں نوں اطمینان تے سکون تے راحت ملدی ہے تے اللہ دے قرآن دے نال اور اللہ پاک دے ذکر دے نال۔ ذرا قرآن سننا، اللہ فرماندے نے، الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا ایمان والیو دلانو اطمینان مل دے تے اللہ دے ذکر دے نال، دل مطمئن ہوندے نے تے اللہ دے ذکر دے نال۔ اور آئیے ذرا توجہ کیجئے، میں بھی آنا میں اللہ دا بندہ، تسی بھی آندے ہو کہ اسی اللہ دے بندے، امیر بھی آندہ ہے میں اللہ دا بندہ، غریب بھی آندہ ہے میں اللہ دا بندہ، سونا بھی آندہ ہے میں اللہ دا بندہ، کوجا بھی آندہ ہے میں اللہ دا بندہ، لیکن رب والے کیڑے نے؟ ذرا قرآن سننا، اللہ فرماندے نے، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔
فرمایا اللہ دے بندے او نے جڑے اپنے رب نو یاد کردے نے قیام دے اندر، فرمایا جے کھڑے نے تے اپنے اللہ نو یاد کردے نے، جے بیٹھے نے تے اپنے اللہ نو یاد کردے نے، جے لیٹے نے تے اپنے اللہ نو یاد کردے نے، فرمایا ٹر دے پھر دے اپنے اللہ نو یاد کردے نے، اور اپنی زبانہ اللہ دے ذکر دے نال تار رکھو، اپنی زبانہ دے اندر اللہ دا ذکر جاری کر لو۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ ذوالجلال دی قسم ہے جیڑا بندہ اپنے اللہ نو یاد کرے گا رب او دیاں پریشانیاں دور کر دوے گا، جیڑا بندہ اپنے رب نو یاد کرے گا اللہ او دیاں بیماریاں دور کر دوے گا، جیڑا اپنے رب نو یاد کرے گا او دے گھر تے اللہ اپنی رحمتاں تے برکات دا نزول فرما دوے گا۔ اور ابتدا دے اندر میں کیوں نہ کہہ جاواں، ذرا توجہ کرے آجے، اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے، جتھے تیرے نام دا ورد کیتا جاوندا، جتھے تیرے نام دا ورد کیتا جاوندا، رحمت دا مرکز بن جاندیاں او تھاواں نے، اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے۔ آؤ ذرا توجہ کرنا، بڑی سپیڈ دے نال میں بیان کر رہا ہاں، جس طرح سیال کوٹوں ٹائم نکل دے نے جناب بریکاں گھٹ ہوندیاں نے، کوئی جناب بہاول نگر گڈی جا رہی ہے، کوئی ملتان جا رہی ہے، اللہ اللہ اسی طرح میں بیان کردہ پہ ذرا توجہ کرے آجے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، پیار محبت نہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ میں کیوں نہ نبی پاک دے بارے بھی کہہ جاواں تو انہوں بیدار کرنوا سے ربانی صاحب تے محسوس ہے کرن کے ماشاءاللہ بڑی محبت تے چاہت دے نال بیٹھے نے، کمزوری نہیں دکھانی۔ آؤ ذرا توجہ کرنا، بے لیا حضور دیاں سنتاں اپنایا کر، بے لیا حضور دیاں سنتاں اپنایا کر، دن راتی سونے تے درود پہنچایا کر، گھر رہن گیاں ہمیشہ خوشحالیاں، رب بیجدا درود دیاں ڈالیاں، رب بیجدا درود دیاں ڈالیاں، پیار سونے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رین نو مدینے وچ ہووے، پیار سونے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رین نو مدینے وچ ہووے، بندہ رج رج کے تکے پھر جالیاں، رب بیجدا درود دیاں ڈالیاں، رب بیجدا درود دیاں ڈالیاں۔ آؤ ذرا توجہ کرنا، جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دنیا دیو لوگو جدو بندہ پڑھ دے الحمدللہ، کی پڑھ دے الحمدللہ پڑھ دے، میرے آقا فرماندے نے الحمدللہ پڑھن دے نال ترازو پر جاندہ نیکیاں دے نال، اور میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ سبحان اللہ پڑھ دے الحمدللہ پڑھ دے، دنیا دیو لوگوں ذرا توجہ کر دے جانا، فرمایا
فرمایا جیڑا بندہ سبحان اللہ پڑھ دے الحمدللہ پڑھ دے فرمایا زمین تے آسمان دے درمیان جتنی خالی جگہ ہے جتنا خلا ہے فرمایا اے دو کلمے پڑھن دی وجہ دے نال اللہ نیکیاں دے نال پر دیندے نے سبحان اللہ اور آؤ ذرا توجہ کر دے جانا حضرت موسیٰ علیہ السلام ایک دن کہہ لگے آندے نے عرشان دیا مالکا میں تیرا موسیٰ کلیم اللہ ماں ساڑھے ماشاءاللہ حاجی موسیٰ صاحب ایوبیہ مسجد تو آئے نے کل دے کہہ رہے نے میں اقصا مسجد جانا ہے کل دے کہہ رہے نے انشاءاللہ اتھے بیان سننا ہے ذرا توجہ کرے آجے دعا کرو اللہ پاک جتنے بیمار آئے نے سب نو صحت والی ایمان والی زندگی نصیب فرمائے اللہ سب دیاں بیماریاں دور فرما دے اللہ آؤ ذرا توجہ کرنا حضرت موسیٰ علیہ السلام فرما لگے آمدے نے عرشان دیا مالکا مینوں ایک ایسا کلمہ تے وظیفہ دسو اللہ جیڑا میں پڑھا دن بھی پڑھا رات بھی پڑھا اللہ کوئی نہ پڑھدا ہووے اللہ فرماندے نے موسیٰ لا الہ الا اللہ پڑھیا کر کی پڑھنا ہے لا الہ الا اللہ پڑھیا کر اور جدوں آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ میری لگی توڑ نبا اللہ مینوں فقط سہارا تیرا آئے حضرت موسیٰ علیہ السلام کہہ لگی اللہ کلمہ دسو اللہ فرماندے نے موسیٰ لا الہ الا اللہ پڑھیا کر لا الہ الا اللہ دا معنی کیے اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں اللہ تو علاوہ زمین و آسمان دا مالک کوئی نہیں اوے اللہ یہ جن نے زمین بنائی ہے جن نے آسمان بنائے نے او اللہ یہ جن نے آسمان اتے سورج چمکا دیتا ہے چاند چمکا دیتا ہے ستارے چمکا دیتے نے میں قربان جاواں زمین دے اتے جڑیاں مخلوقاں نے انہاں نو بسا دیتا ہے جڑیاں سمندراں تے جناب پانی دے اندر رہن والیاں مخلوقاں نے انہاں نو بنان والا پیدا کرن والا اللہ ہے لا الہ سارے پڑھ لو لا الہ لا الہ الا اللہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں میں صدقے تے قربان جاواں موسیٰ علیہ السلام فرماندے نے عرشان دیا مالکا جیڑا بھی بندہ تیرا تے میرا تابعدار ہو جائے یا میرے تو پہلا جڑے نبی گزرے نے اللہ سونے جنہ نے پڑھیا امتہ نے پڑھیا انہ دے قوم قبیلے نے پڑھیا لا الہ الا اللہ اللہ تے سارے ہی پڑھ دینے وڈے بھی پڑھ دینے چھوٹے بھی پڑھ دینے اللہ مرد بھی پڑھ دینے عورتاں بھی پڑھ دیا نے اللہ کالے تے گورے امیر تے غریب سارے پڑھ دینے اللہ میں تیرا کلیمہ تے عرشاں دے مالکا منو کوئی ایسا کلمہ دسو جڑا بڑا پارا ہووے بڑا وزنی ہووے اللہ تیرے ہاں مقام بڑا ہووے تے میرا رب پتہ کی آمد ہے اقصا مسجد والے حضرت توجہ کردہ جائی گرجاک دے عباسی حضرت توجہ کردہ جائی اویخلا میرے جناب موسیٰ علیہ السلام نو عرشان دا رب کہہ رہے ہیں فرمایا موسیٰ تو لا الہ الا اللہ دے کلمے نو ہلکا جاندہ پہ آویں انو ہلکا سمجھدہ پہ آویں عرشان دے رب نے کہا فرمایا ستے زمین نا ستے آسمان اگر ایک پلڑے تے رکھ دیتے جام ستے زمین نا ستے آسمان ایدہ وزن ایک ترازو تے رکھ دیتا جائے ایک پلڑے تے لا الہ الا اللہ رکھیا جائے فرمایا کہ جدو وزن کیتا جائے گا ستے زمین نا ستے آسمان ہلکے ہو جان گے جس پلڑے تے لا الہ الا اللہ ہوئے گا فرمایا پارا ہو جائے گا لا الہ سارے پڑھ لو لا الہ لا الہ الا اللہ حضرت ابراہیم علیہ السلام میں قربان جاواں نمرودی سارے نہ دے خلاف ہو جاندے نے انہ دے بتانو پن دیندے نے کواڑے دے نال جناب کسے دیاں لتاں پن دیتیاں کسے دیاں باواں پن دیتیاں اللہ کسے دیاں گردناں اڑا دیتیاں میلے تو واپس آئے سارے وے کے حرام تے پریشان ہو جاندے نے حضرت ابراہیم علیہ السلام دے بارے گفتگواں شروع ہو گئیاں ابراہیم
علیہ السلام نو بن کے انہاں ساریاں نے جناب لے کے آ جاندے نے نمرود وقت دا بادشاہ جڑا اپنے آپ نو خدا آندا ہے ایک کرسی تے بہ جاندا ہے آندے نے اے ہوئی ابراہیم ہے جڑا ساڈے الہاواں دے خلاف ہے ساڈے بتاں دے خلاف ہے ساڈے الہاواں نو اپنا رب نہیں مندا ساڈے الہاواں نو اپنا مشکل کشا نہیں مندا ساڈے الہاواں نو بگڑیاں بنان والا نہیں مندا اللہ اللہ پوچھ دے نے حضرت ابراہیم علیہ السلام فرمان دے نے میرا رب اووے جنہیں زمین تے آسمان نو پیدا کیتا ہے میرا رب اووے کہ جڑا زندہ بھی کردہ تے ماردہ بھی ہے نمرود کہہ لگا ہے تے میں بھی کم کر سکنا وا میں بھی زندہ کر سکنا تے مار بھی سکنا دو قیدی بلائے ایک نو جناب پھائے دی دیتا ایک نو آزاد کر دیتا حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے آن دینے او نمرود بادشاہ گل سن لے یہ تو زندہ بھی کر سکتے ہیں تے مار بھی سکتے ہیں تے پھر انج کرنا میرا رب اووے جیڑا سورج نو مشرق والوں چڑھان دے تے مغرب والغروب کر دے تے تو کام الٹ کر کے دکھا دے ادھروں چڑھا تے ادھر غروب کر دے فابو ہی تلزی کفر کافر لا جواب ہو جام دے ان جناب آخر کار کیتا کی انہاں دے ہاتھ بند دیتے پیر بند دیتے تے من جنی تیار کر لیم دے نے حضرت ابراہیم علیہ السلام نو آگ وچ سٹن واسے تیار ہو جام دے نے لوگو کفر سارا ایک پاسے وے تے توحید والا کلا ایک پاسے وے رب دے باغی سارے ایک پاسے نے تے توحید والا کلا ایک پاسے وے رب رب کرن والا کلا ایک پاسے وے آسمان تے دعائیاں مچ جاندیاں نے آندے نے عرشان دے مالکا اللہ تیرا نبی ابراہیم جے آج مٹ گیا سڑ گیا تیرا نام لین والا باقی نہیں رہنا اللہ فرمان دے نے فریتے ہو جو میں جامدہ تسی نہیں جے جام دے اللہ اللہ لد فرشتے آ جام دے نے ایک آکے آندہ میں پار مارنا وا آگ بجا دینا وا دوجا کہہ لگا کہ میں ہوا چلا دینا وا میں ایرے جڑی آگے نہ دے اتے سٹ دینا وا سارے فرشتے آنے جناب محبت اظہار کیتا تے آخر کار ابراہیم علیہ السلام فرمان دے نے آندے نے او اللہ دے او فرشتے ہو آپ آئے جے ریا رب نے بھیجے آئے فرشتے کہہ لگے اسی آپ ہی آئے رب نے نہیں بھیجے آئے فرمایا پھر جاؤ چلے جاؤ جس رب واسے میں آگ دے اندر کودن واسے تیاراں میرا رب چاہے گا تے مینوں آپ ہی بچا لے گا سبحان اللہ تے پتہ کی الفاظ ابراہیم علیہ السلام دے کی نے ذرا توجہ کرنا پڑھ دینے اللہم انت الواحد فی السماء وانا الواحد فی الارض اے عرشان دیا مالکہ تو آسمان تے رب کلا ہے اللہ زمین تے تینوں پوجن والا میں زمین تے کلا وا اللہ آسمان تے تو مسجد کلا ہے میں زمین تے ساجد کلا وا اللہ تو آسمان تے معبود کلا ہے میں زمین تے عابد کلا وا تے نالی پڑھ دینے حسبی اللہ پڑھ لو سارے حسبی اللہ ونعم الوکیل ایک اور انہاں نے الفاظ بڑے ذرا توجہ کرنا پڑھ دینے لا الہ الا انت سبحانک یاد کر لیا جے لا الہ الا انت سبحانک لک الحمد ولک الملک لا شریک لک اے اللہ تیرے تو علاوہ کوئی الہ نہیں ساریاں تعریفاں تیرے واسطے نے اللہ تیرا شریک کوئی نہیں لا الہ الا انت لک الحمد ولک الملک لا شریک لک اللہ نمرود زمین دا بادشاہ ہے تو زمینہ تے آسمانہ دا بادشاہ ہے زمینہ تے اللہ سمندران وچ بھی تیری بادشاہت ہے قیامت دے دن دا بھی بادشاہ تو ہے سبحان اللہ اور جدوں ابراہیم علیہ السلام نے اے الفاظ پڑھے اللہ فرماندے نے ابراہیم گھبران دی لوڑ کوئی نہیں انہاں نے تکا ماریا اللہ فرماندے نے قلنا یا نار کونی بارداً و سلاما علی ابراہیم اور ماشاءاللہ
ਗੁਜਰਾਂਵਾਲਾ ਦੇ ਸਾਡੇ ਉਸਤਾਦ ਮੁਹਤਰਮ ਸ਼ੇਖ ਉਲ ਅਸਾਤਿਜ਼ਾ ਉਸਤਾਦ ਉਲ ਅਸਾਤਿਜ਼ਾ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਸ਼ੇਖ ਉਲ ਹਦੀਸ व तफसीर हज़रत मौलाना हाफिज़ अमीन महमदी साहब हाफिज़हुल्लाह ताला ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਇਸ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਕਰਦੇ ਨੇ ਆਂਦੇ ਨੇ ਯਾ ਨਾਰ ਖਬਰਦਾਰ इब्राहीम है मेरा यार की आख्या या नार खबरदार इब्राहीम है सारे बोलो इब्राहीम है तुसी भी अल्लाह दे यार बनना चाहते हो ना तो फिर की करना है अल्लाह नू याद करना है की करना है अल्लाह नू याद करना है अल्लाह दा जिक्र करना है सुबहान अल्लाह दिल को अगर चमकाना हो तो करिए जिक्र इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह दिल को अगर चमकाना हो तो करिए जिक्र इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह कोई बतलाए दरियाओं को ऐसी रवानी किसने दी किसने चमकता दिन बख्शा रात सुहानी किसने दी उसी के नाम के गुन गाते हैं उसी के नाम के गुन गाते हैं इब्राहीम खलीलुल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह दुआ है जो बयान कीता है आपने सुने अल्लाह सानू सारे नू अमल दी तौफीक नसीब फरमाए।